الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود و سلام الصلاة والسلام سیدی یا رسول اللہ ولالکہ وصحابہ. درود پڑھیں، ایک اعلان سماعت فرمائیں. حق پروڈکشن ایک نام، ایک مقام، اللہ تعالیٰ کا فضل اور کرم. عثمان بھائی تشریف فرما ہے. کتاب شروع ہونے سے پہلے میں چاہتا یہ ہوں کہ آپ اپنے موبائل نکالیں، حق پروڈکشن 4K کے پیج سے اس کو شیئر کریں تاکہ پوری دنیا دیکھ رہی ہے اس کو اور دیکھتی رہے. میں سلام پیش کرتا ہوں حق پروڈکشن والوں کو. ساؤنڈ بھی اور رہتی دنیا تک یہ سلامت رہیں، یہ آباد رہیں، ان کے جھنڈے اسی طرح قائم رہیں. نعرہ بلند فرمائیں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدر. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ السلام دی بارگاہ دی اندر درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد صدر ذی وقار عاشق نبی مختار پیر طریقت رہبر شریعت عالمی مبلغ اسلام فخر السادات حضور قبلہ پیر سید صابر شاہ صاحب دامت برکاتم العالیہ، پیر طریقت رہبر شریعت گلشن سیدہ زہرا رونق اولاد علی المرتضی حضرت قبلہ پیر سید عابد شاہ صاحب دامت برکاتم العالیہ، علماء کرام، سادات پاک، شرکائے تقریب مقدس، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. قبلہ شاہ صاحب نے حکم فرمایا اللہ کریم دا لکھ لکھ شکر ہے
کہ جس نے وعدے تے پورا اترن دی توفیق بخشی، فخر گجرات میرے پیر بھائی، میرے محسن جناب شہنشاہ نقابت بھائی محمد عمران چشتی صاحب، آپ بھی تشریف فرمائیں۔ اللہ کریم حق بیان کرن دی، حق سنن دی جانبین نو اللہ او دیتے عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات عزیز وقار، اللہ کریم نے ساڈے تے احسان فرمایا کہ سانو مسلمان بنایا، پھر اپنے محبوب دا غلام بنایا، اور اس ذات دا لکھ لکھ شکر ہے کہ جنہیں آج منو اور آپنو زہرا پاک دے شہزادیاں دے ذکر سنن اور سنان واسطے پسند فرما لیا۔ سادات پاک نو ایک پاسے رکھ کے اور علماء نو میں بیلیاں دی خدمت کے گزارش کرانگا کہ یار جیڑا منہ مالکاں دے نام دا لنگر کھان دیواری کئی وار کھل دینا، انہوں عادت پاؤ مالکاں دی شان سن کے بھی کھلے۔ جنہیں مہربانی لنگر جے مالکاں دا کھائیے نا، پاویں پرات ہوئے یا پلیٹ ہوئے، میرے اگے آوے یا تواڈے اگے آوے، اسی کئی بار منہ کھولنے انہوں کھان واسطے، تے جڑا منہ بند کر کے لنگر کھا سکتا ہے وہ دی مرضی ہے، تے جے مالکاں دے نام دی واری لنگر کھان دی واری منہ کھل سکتا ہے، تے آج مہربانی فرماؤ پھر انہاں دی شان سن کے بھی منہ کھولو۔ جے تے خالی لنگر واسطے منہ آندا ہے تے پھر پنڈال اس کام کوئی نہیں، پھر لنگر کھانے تشریف لے جاؤ۔ جنہاں مالکاں دی شان سن کے بولن واسطے منہ آندا ہے، کہہ دو ذرا سبحان اللہ۔ حضرات دی وقار، ذات صحابہ ہوئے یا اہل بیت اطہار، آپ بھی توجہ ہے میری طرف جناب، ایک کوئی صحابہ اور اہل بیت ایک کوئی متنازع شخصیات نہیں، ملت اسلامیہ دی بدبختی ہے کہ انہاں نو متنازع بنا دیتا گیا۔ کچھ لوگ اہل بیت اطہار دی عظمت دا جھنڈا اٹھا کے صحابہ کرام دے منن والے نو کوئی گالیاں دے رہا ہے، کوئی صحابہ کرام دی عظمت دا جھنڈا اٹھا کے اہل بیت دی عزت دے نعرے لان والے دے گلے کٹ رہا ہے۔ وطن عزیز پاکستان دا امن، خوشحالی، بھائی چارہ تباہ کر کے رکھ دیتے، سمجھ نہیں آ رہی عظمت صحابہ دا نعرہ اور اہل بیت نال بغض اور اہل بیت دی عظمت دا نعرہ اور صحابہ دے نال بغض۔ یاد رکھنا جڑے لوگ اس طرح دا کردار ادا کر لینے، فقط دشمنان اسلام وطن عزیز پاکستان جے جتنے دشمن نے انہاں نو راضی کرن واسطے، انہاں کولو تحفے وصول کرن واسطے ایک کم کر لینے، مگر صحابہ دا نعرہ مار کے اہل بیت نال بغض رکھیا ہے، اہل بیت دی محبت دا نعرہ مار کے صحابہ نال بغض رکھیا ہے۔ پاکستان دے ادارے پریشان نے کہ اے حال کس طرح کر دیا جائے۔ حضرت قبلہ فخر السادات
عالمی مبلغ اسلام پیر سید صابر حسین شاہ صاحب آپ تے آستانہ عالیہ حسینیہ قرشیہ شریف سادات پاک اور علماء دی موجودگی دے اندر حضور پیر سیال لجپال غریب نواز دے غلام اے پیغام دے رہے آؤ اگر وطن عزیز پاکستان دے اندر ادارے امن چاہتے نے خوشحالی چاہتے نے بھائی چارہ چاہتے نے کسے جماعت کسے سٹیج تے نہیں ملے گا او محبت والا سٹیج پوری دنیا تے صرف اہل سنت نہ ہے جتھے جدو یہ آواز آئی ہے صرف صحابہ دی عظمت دا نعرہ نہیں بچا صرف اہل بیت دی عظمت دا نعرہ نہیں بچا سنیوں نے جڑے صحابہ نال بھی پیار کرنے والے نے اہل بیت نال بھی پیار کرنے والے نے صحابہ دا بھی نعرہ مارن والے نے اہل بیت دا بھی نعرہ مارن والے نے میرے سر تے لے آ کے قرآن رکھو خدا دی قسم اے عقیدہ اہل سنت ہے اور اے نظریہ اہل سنت ہے اسی صحابہ نال صحابہ دی وجہ تو پیار نہیں کیتا اہل بیت نال اہل بیت دی وجہ تو پیار نہیں کیتا اینا دعا دے نال محمد مصطفیٰ دی نسبت دی وجہ تو پیار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ہاتھ کر کے بولو کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین یاد رکھو اور ایک مہربانی فرمانا آپ شہباز شاہ جی بے جسے بندے نال موڈا لا دل بندہ وہ آپ بھی بے جسا نال دن بھی بے جسا کیتا دو امیر رہن دیو در مصطفیٰ دا فقیر فرما دو در سبحان اللہ نہیں آواز نہیں آئی اچھا در فرما دو سبحان اللہ ماں کوئی یہ سوچ اچھ رہے کئی آج یہ سوچ دینے کہ جناب صدیق اکبر دا ذکر کیتیا مولا علی دی شان کھٹ دیئے مولا علی دا ذکر کیتیا ابو بکر دی شان کٹ دیئے میں کیا حیا کر اے عام بندے نہیں اے مدینے والے دے تربیت یافتہ نے نہیں مزہ نہیں آیا توڑے جواب دا اے میرے مصطفیٰ دے مرید نے شاگرد آقا دے شم اور مرید مصطفیٰ دے مقتدی مصطفیٰ دے یار مصطفیٰ دے توجہ این شانہ نہیں کٹ دیا میں کیا میں اپنے بزرگاں دے قدمہ وچ بیٹھ کے اے سبق یاد کیتے رب کعبہ دی قسم خدا دی قسم اٹھا کے کہنا تو کہنا صدیق اکبر دا نام لویے علی پاک دی شان کٹ دیئے علی پاک دا نام لویے صدیق اکبر دا مقام کٹ دے عقل دیا انیا ابو بکر صدیق دے دروازے دیا او مولا علی دے نعرے مارتے نظر آ رہے نے علی دے دروازے دیا صدیق دے گیت گاندے نظر آ رہے ہیں ابو بکر توجہ اور اے فقط میں قبلہ شاہ صاحب حضور دی اجازت دے نال ایک جملہ کہوں گا خطیب الاسلام حضرت قبلہ پیر طریقت رہبر شریعت پیر سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی رحمت اللہ تعالی علیہ آپ دے شہزادے خطیب پاکستان سید وسیم الحسن شاہ صاحب نے کل کچھ سمجھانا چاہیا اہل بیت بغدیاں نو سمجھانا چاہیا کئی بغدیاں نو بڑی تکلیف ہوئی کہ سید نے گالیاں دی میں کہنا لیاؤ ایک جملہ سید وسیم الحسن دا لیاؤ کہ جدے اندر اہل سنت دے کسے ایک فرد دا نام لے کے گالی دیتی ہوئے تسی موبائل تے مذمت کر دیو پہ میں توڑ جا کے احتجاج کر کے آؤں گا کہ شاہ جی یہ تو حق نہیں بنتا تسی عظیم باپ تے عظیم بیٹے ہو نا یہ
جڑا شور اٹھ رہا ہے نا اس شور دے پیچھے ایک شور ہے اس شور دے پیچھے ایک شور ہے جدے وچ کوئی گل ہو رہے جدے وچ کوئی گل ہو رہے اور یاد رکھنا منافقت چھوڑو اجے حسین دنیا تے آئے خبر شہادت سن کے میرے مصطفیٰ دی داڑھی مبارک اتھڑواں نال تار ہو جائے ظالمہ تو سمجھائے گا کہ غم حسین وچ رونا نہیں او جڑا خبر سن کے پیا روندے او شہادت تو بعد انہوں کتنی تکلیف ہوئی شہادت تو بعد کتنی تکلیف ہوئی ایویں بلا وجہ کہ کسے تے اس طرح چڑھائی نہ فرمایا کرو آؤ تمہیں بات کر رہا اللہ کریم دا لکھ لکھ شکر ہے میرے آقا دی حدیث پاک سنو سرکار نے فرمایا اونی دیر تک کسے سینے دے اندر ایمان داخل نہیں ہو سکتا جب تک دل دے اندر میرے بچیاں دا پیار نہیں ہوئے گا اچھا ذرا فرما دو سبحان ایک مرتبہ پھر نہیں اچھا ذرا کہنے سبحان میرے کریم آقا علیہ السلام نے فرمایا انتما سیدہ شباب اہل الجنہ وقرۃ عین اہل السنہ میرے کریم آقا نے فرمایا حسنین کریمین جلتی جوانا دے سردار وی نے تے سنیاں دی اکھاں دی ٹھار وی نے سنیا دی جناب اکھاں دی ٹھار وی نے اللہ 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 نبی کا گرانا اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا وراء الورا ہے اچھا میرے نال پڑھنا کوئی فرض واجب نہیں جڑا نہیں پڑھے گا گناہ کوئی نہیں پر جڑا پڑھے گا ثواب ہے صرف وہ ہاتھ کھڑا فرماؤ بعد ذوق بندہ جن نے میرے نال اچھا فرمانا ہے نبی کا گھرانہ صرف نہیں ہاتھوں کسے نہیں پڑھنا اللہ اکبر اچھی جنہیں پڑھنا ہے نا نبی کا گھرانہ جنہیں اچھا کہنا میرے نال او ذرا ایک باری ہاتھ کھڑا کریا جی چودھری صاحب تسی بھی کر لو مہربانی ہاتھ ذرا کھڑا کریا جی میں زیارت تے کر پکی گل ہے جی ہاتھ تھلے فرما لو بس تسی ہاتھ اچھا پڑھن دے کھڑے کیتے نے ذرا پیار دے نال فرمایا جی اللہ اللہ نبی کا آواز نہیں آئی چلو نہیں فرما دیو گھرانہ تے اچھا درایا کوئی اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء الورا ہے اس میں حسنین ہیں فاطمہ ہیں اس گھرانے میں مشکل کشا آؤ جنہاں نے جناب اس گھرانے دلال پیار کیتا پہلے ذرا قرآن سنیا جے اللہ کریم نے قرآن پاک دے اندر فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا قرآن پاک دے اندر فرمایا اے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم بڑے ہستیاں دے اندر لمحہ چوڑا ترجمہ نہیں کرنا چاہ رہا سادے دے دو لفظ نے اللہ نے فرمایا سونیا میری مرضی بن گئی ہے میں تواڈی اہل بیت تو تواڈے گھر والیاں تو میں پلیتی دور رکھاں میں پلیتی دور رکھا جھگڑا نہ کریا کرو اے اہل بیت دا ذکر نہیں کردا او اہل بیت دا ذکر نہیں کردا اہل بیت دا
ذکر مرضی دے نال نہیں کیتا جاندا، دولت دے ایمان دے نال کیتا جاندا ہے۔ میرے رب نے فرمایا سونیا میری مرضی ہے میں تواڈے گھر والیاں تو اے پلیتی دور رکھاں، پلیتی دور رکھاں۔ ہن میں ویکھنا کون جواب دیندا ہے۔ میرا رب یار دے بچیاں دے نیڑے، محبوب دے گھر والیاں دے نیڑے پلیتی نہیں آن دیندا تے کسے پلید نو کیویں آن دے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، آستانہ علیہ حسینیہ گورسیہ شریف۔ حضرات تو میں بات پر ایک مرتبہ ذرا اونچا فرما دو سبحان اللہ۔ اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا جیڑا مولا علی دے، میرا جملہ دایا نہ کرنا میرے، جیڑا مولا علی دے قریب نہیں آ سکدا او پلید ہے، جیڑا قریب آیا ہے او صدیق ہے۔ جڑا قریب نہیں آ سکتا ہے وہ پلید ہے تے جڑا قریب آیا ہے وہ صدیق اللہ اللہ لبیک۔ حق معاف کرنا، ہاتھ جوڑ کے کہنا جے نہیں پڑھنا پیچھے ہو جاؤ یار، میرے سنگی بیٹھے جو پڑھن والے انہاں نوں میں او پیچھے بیٹھ کے پڑھ دینے میں نیڑے لے آ کے پڑھا لینا۔ پڑھو ذرا اونچا اللہ اللہ لبیک، سلامت رہو اللہ اللہ لبیک۔ گھرانہ یہ گھرانہ ورا ہے۔ آؤ ذرا امام الانبیاء دے غلاموں جنہاں نے اس گھرانے دے نال پیار کیتا، سلطان الاولیاء سرتاج اولیاء حضور شیخ الاسلام حضرت خواجہ قمر الدین سیالوی رضی اللہ تعالیٰ عنہ سرزمین کراچی تے نماز فجر ادا فرمان لگے، مصلی تے سیدزادے کھڑے نے، نماز کھڑی ہو گئی، جڑے ویلے نماز دے اندر تلاوت شروع ہوئی، سیدزادے کولوں آیت اگے پیچھے ہو گئی، علماء کھڑے سن، انہاں کیا ہونے شیخ الاسلام سلام پھیرن گے تے فتوہ لگ جائے گا، جڑے ویلے سلام پھیریا سارے علماء شیخ الاسلام غریب نواز خواجہ قمر الدین سیالوی والوے خرینے آپ نے فرمایا کی ہویا حضور حضرت قبلہ شاہ صاحب نے دوران نماز آیت اگے پیچھے کر دیتی ہے، اے دے بارے فتوہ دیو، اے جملہ عقل نو سمجھ نہیں آئے گا، عشق تڑپ جائے گا۔ میرے غریب نواز سیدی شیخ الاسلام آپ اٹھ کے کھڑے ہو گئے، انج کر کے سید اگے ہاتھ جوڑے، آکھیا شاہ جی نمازاں اگے بھی پڑیاں نے پر اج چس آ گئی ہے، انجے دی نماز ایک پھر پڑھا دیو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، بولو نعرہ حیدر، نعرہ تحقیق، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لجپال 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 لجپال۔ حضرات تو میں بات عرض کر رہا ذرا غور دینال، آپ نے فرمایا انو ادب کہندے نے، فرمایا شاہ جی نمازاں اگے بھی پڑھیاں نے پر اج جڑی چس آئی ہے، جڑی چس اج آئی ہے دل کر دے انجے دی نماز ایک پھر پڑھا دیو۔ علماء دیاں دستاراں جا پئیاں، پوچھیا کی ہویا، آکھیا واہ جنیا مصطفیٰ دی شریعت تے پیراوی دے گیا، محمد دے بچیاں دے ادب تے بھی پیرا دے گیا۔
सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम हुन जरा पढ़िया जे अल्लाह अल्लाह नबी का घराना पढ़ो अल्लाह अल्लाह नबी का ये घराना वरा उलवरा है। हजूर शेखुल इस्लाम बंगला शरीफ के अंदर तशरीफ फरमा ने। इधर मेरे वाल देखने एक बंदा आके कहने लगा हुजूर, आपकी तवज्जो है मेरी तरफ जनाब। एक बंदा आके कहने लगा हुजूर ऐ जड़ी अस्पताल दे अंदर घोड़ी बजी है मैनू बड़ी पसंद ते मैं सैयदा अज जड़े सैयद हैं उन्होंने दुनिया पई बकवास कर दी है, लेकिन मेरे गरीब नवाज दा अदब वेख आंदा जी मैं सैयदा ओ घोड़ी मैनू बड़ी पसंद आई है ते मैनू दे दियो। आपने फरमाया ले जाओ ले जाओ ले जाओ। खादमा ने अर्ज की लजपाला ए जड़ा घोड़ी लैन आया ए सैयद है ही नहीं। फरमाया ए मैं भी जानना ए सैयद नहीं, मैं घोड़ी इनू नहीं ज़ारा दे बच्चे नू दिती है। मैं घोड़ी इनू नहीं मैं ज़ारा पाक दे शहजादे नू दिती है। अल्लाह अल्लाह नबी का ना ना यार डंडी ना मारो ओना जोर लाओ जितना इस घराने नल प्यार है। अल्लाह अल्लाह नबी का रहन दो जड़ा चुप आपे ओदी जुबान किधरे झूठ मारन दे काम आ जाएगी, किधरे गीबत दे गाली देन दे काम आ जाएगी। बाकी जरा डट के आख्या जे अल्लाह अल्लाह नबी का ये घराना वराउल वरा है। मेरे मुर्शिद करीम हजूर अमीर शरीयत हजरत ख्वाजा हमीदुद्दीन सियालवी रहमतुल्लाह ताला अलैह जलालपुर शरीफ दा सैयद सैयद अनीस हैदर शाह मिलना है। ख्वाजा साहब उठ के खलो गए ओ मुरीदे मेरा पीर सैयदां दा पीर है, लेकिन मेरे गरीब नवाज अमीर शरीयत उठ के खड़े हो गए और शाह साहब ने हजूर अमीर शरीयत का हाथ चुमिया। ख्वाजा हमीदुद्दीन सियालवी रहमतुल्लाह ताला अलैह गरीब नवाज ने सैयद अनीस हैदर शाह साहब का हाथ चुमिया। सैयद कहन लगा लजपाला इंज ना करया करो, तुसी मेरे पीर दी औलाद हो, मेरे पीर दी औलाद हो, इंज ना करया करो। मेरे मुर्शिद करीम ने फरमाया शाह जी मैं की करा, मेरा इश्क गवारा नहीं करदा, तुसी मेरे पीर दी औलाद मैं तुहाडे पीर दी औलाद हां, की करा तुसी मेरे नबी दी औलाद। सुभान अल्लाह, नारे तकबीर, नारे रिसालत, दो हाथ बुलंद करके बोलो करबला का शाह हुसैन। आपने जनाब फरमाया मैं की कराऊं, तुसी मेरे नबी दी औलाद हो। अल्लाह अल्लाह नबी का हुण एक गल है जेड़ा वड्डा बंदा चुप बैठा ना गौर कीता ओदे नाल बच्चा भी चुप बैठा है, क्योंकि बच्चे वड्डियां नूं फॉलो करदे ने ना। वो वेंदा पिया चाचा जी तो पढ़ते नहीं पे तो हो रहा ही चंगा काम होना है, चाचा जी पढ़ लो भी नाल पढ़ेगा तुहानू ओदा भी सवाब होएगा। अल्लाह अल्लाह नबी का घराना ये घराना वरा। आओ जरा नहीं समझ आई तो मैं समझा देना। हजरत अमीर मुआविया नू किसी ने पूछा जनाब आले अबी सुफियान अफजल है या नबी दा घराना? मुआविया कहने लगे सवाल करने वाले आ सुन ले, आले अबी सुफियान सारी एक पासे, अली दा एक कदम एक पासे।
ایک قدم جناب ایک پاسی اللہ اللہ نبی کا تھوڑا جا مہربانی فرماؤ ذرا اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا ورا اے بڑا لجپال گھرانہ ہے تاجدار علی پور سیدہ حضرت قبلہ پیر سید جماعت علی شاہ صاحب مریدان دے جھرمٹ وے چل دے جا رہے ہیں میرے وال تک کیا ہے ذرا آپ چل دے جا رہے ہیں کولوں پولیس والے گزرے انہیں ایک نوجوان لو ہاتھ کڑیاں لائیاں جدو سید نے ہاتھ کڑی وے کی اے جی سمجھ صرف سید نو آن دی ہے سانو آن دی ہوں دی تو گیران دے ویڑے آباد ہوں دے اگلے جھوٹے ہو کے رولا پائی پھر دے نے سچے ہو کے منہ چمٹی وانگو کٹ کے بیٹھے یہ مقدران دی گل ہوندی ہے حضرات ذرا غور کرنا میں بات طرف کر رہا جڑے ویلے سید نے ہاتھ کڑی لگی ویکھی آپ نے فرمایا جنیو ایدی ہاتھ کڑی کھول دیو انہا کیا نانا بابا دیئے چورے آپ نے فرمایا ہاتھ کڑی کھول دیو اگو چوری نہیں کرے گا اگو چوری نہیں کرے گا وہ نوجوان نے ان کر کے پیر سید جماعت علی شاہ ول ویکھیا تے ہس پیا آپ نے فرمایا ہسیا کیوں ہے انہیں آکھیا بابا دی ایویں میری ذمہ واری نہ لو میں چوری نہیں جے چھڈنی میں ڈاکے نہیں جے چھڈنے آپ نے فرمایا تانوں میں جو آکھیا ہے ایدی ہاتھ کڑی کھول دیو یہ چوری نہیں کرے گا انہیں پھر آواز ماری آکھیا بابا نہ پا میری ہاتھ کڑی نہ کھلا میں چوری نہیں چھڈنی سید جمال دے بیڑے بچوں نکلیا جلال دے بیڑے بچ آ گیا فرما جنیو ایدی ہاتھ کڑی کھول دیو یا اے چوری چھڈے گا یا جماعت علی نانے دی فقیری چھڈے گا آپ نے فرمائی آئے چوری چھڑے گا جنہیں ولیاں دے درجہ ٹکڑا کھادا ہے حلال کرو کہہ دو سبحان اللہ سارے ایک فرما دو ذرا سبحان اللہ آپ نے فرمایا یا چوری چھڑے گا تو یا جناب میں فقیری چھوڑاں گا اتنی بات ہوئی انہوں نے ہاتھ کڑی کھول دیتی آپ اگے اگے چل پائے ایک مرید گھر جا کے ٹھہرے اچانک نظر پئی اور چور بھی پیچھے ہاتھ بن کے کھلوتائے ہوئے ہے فرمایا تو کدھر انہیں کہا جی میرا پیر جدھر آپ نے فرمایا تو آنا سا میں چوری نہیں چھڑنی نہ کرتے چھٹ گئی جدو سویرے جان لگے آندہ لجپالا مینوں نال لے جاؤ فرمایا نانا ایسے پنڈ وچی رہ کے لوگاں نو قرآن سکھایا کر اے دین سکھایا کر عرض کی تھی لجپالا اے پنڈ والے جان دینے میں چوراں میں ڈاکواں فرمایا چپ کر جا اگے چور سے ان زہرا دے پتر دے سینے دے نال لگ گیا ہے ان چوروں فقیر بنا دیتا گیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آستان علیہ حسینیہ گورسیہ شریف ان جناب چوروں فقیر بنا دیتا گیا ہے اللہ اللہ بھول گئے اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا ورا آؤ ذرا امام الانبیاء دے غلاموں کربلا ول چلیے ذرا بڑی محبت دے نال سننا ایک دن میرے امام باروں گھر تشریف لے آئے کون میرے امام حسین علی مقام علیہ السلام ورضی اللہ تعالیٰ عنہ آپ جناب باروں گھر تشریف لے آئے امی جان
نہیں سمجھے یار امی جان بھوک لگی ہے رب کعبہ دی قسم کائنات دے اندر پتر بھی بڑے ہون گے ماما بھی بڑیاں ہون گیاں پر زہرا جئی ماں کوئی نہیں حسنین جے لال کوئی نہیں امی جان بھوک لگی ہے سیدہ پاک نے آٹا کڈیا تے قرآن پڑھیا پیڑا کیتا تے قرآن پڑھیا توے تے روٹی نو رکھیا تے قرآن پڑھیا میرے امام نو کھانا دیتا تے قرآن پڑھیا امام نے کھانا کھان تو بعد اپنی امی جان کون سیدہ طیبہ عابدہ طاہرہ زاہدہ رافعہ راکعہ ذاکرہ عالمہ فاضلہ حافظہ قاریہ شاکرہ صابرہ طاہرہ مطہرہ حافظہ قاریہ محققہ مفکرہ محدثہ حضرت فاطمہ الزہرا صدات پاک کو ایک اجازت لے کے ایک بات پیش کرنا چاہنا حضور مولا علی پاک نو پوچھیا علی پاک نو پوچھیا کہ زہرا پاک دی شان کی ہے پوچھیا کہ جناب زہرا پاک دی شان کی ہے صدات دے تلیاں دی پیران دے تلیاں دا بوسا لے کے کمانگا تو آڈا زیادہ حق بن دے ایتھے مہربانی فرمان دا علی پاک نو پوچھیا جناب زہرا پاک دی شان کی علی پاک نو پوچھیا کہ جناب ہاتھ لے فرما لو علی پاک نو پوچھیا کہ زہرا دی شان کی ایدھے توجہ چاہمانگا اول درجے دا بخیل جڑا نا بولے گایو کدھر سینے میں اہل بیت دا پیار ہوئے گا علی پاک نے فرمایا زہرائے ہوئے جن نے ساری زندگی علی کولومی کچھ نہیں منگیا حضور قبلہ پیر سید صابر شاہ جی حضور قبلہ پیر سید عابد شاہ جی عمران بھائی قبلہ حضور بڑی توجہ چاہمانگا میں جملہ کہنے لگا پیور سنی نو سمجھ آئے گی جڑا نجیب الطرفین سنی ہوئے گا نجیب الطرفین سنی کون ہے جدی اممہ بھی سنی ہے جدہ ابا بھی سنی ہے انہوں سمجھ آئے گی علی کہندے نے زہرا نے میرے کو کچھ نہیں منگیا میں کہنا مولویوں حیا کرو اور جن نے اپنے خامد کو لو کچھ نہیں منگیا اور دوسرے دروازے تے منگل کی واہ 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 نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ تحقیق تاجدار ختم نبوت علماء حق اہل سنت آستان علیہ حسینیہ گرسیہ شریف حضرات میں جملہ دوبارہ کہنے لگا تو آٹے ذوق میں شک کوئی نہیں میں اپنا رانجا راضی کرن لگا علی پاک فرما دینے لوگوں رب کعبہ دی قسم ہے زہرا نے ساری حیاتی میرے کو کچھ نہیں منگیا میں کہنا مولویوں اور جنہیں علی دی بیوی ہو کے علی دی بیوی ہو کے علی کو کچھ نہیں منگیا اور دوسرے دروازے تو کی میں منگل جا او جناب اچھی طرح سارے کہہ دو سبحان اللہ میں ساریاں کتاباں لیا کولوں سر پیرا میں رکھ کے معافی مانگنا میں نہیں جے مننا کسے کتاب نو چاہے مینوں چرائے وچ لٹکا دیو اوے عقل دیا انیا اے ونڈن والے نے منگن والے جناب ونڈن والے نے اے منگن والے
بولو بولو اے منگن والے کتنی عظیم ذات ہے خیر النساء کی ذات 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 حروف مقطعات ہے خیر النساء بس حروف مقطعات ہے جنہوں نے پتا انہوں نے سمجھ آ گئی ہے کتنی عظیم ذات پڑھ لو یار ہاتھ جوڑ کے کہنا کتنی عظیم ذات ہے خیر النساء کی ذات کتنی عظیم ذات ہے خیر النساء کی ذات حروف مقطعات ہے خیر النساء کی ذات حروف مقطعات ہے خیر بس اتنا ہی فرماؤ خیر النساء کی ذات یا اللہ جڑا تیرے حبیب دی شہزادی دا ذکر کرے اکھ بند ہوئے محمد دا دیدار ہو جائے کتنی عظیم ذات ہے خیر آؤ ذرا میرے امام نے عرض کی تھی امی جان بھوک لگی ہے اتو سیدھا کربلا والا سیدہ نے آٹا کڈیا تے قرآن پڑھیا وجہ ہے میرے دوست میرے امام نے کھانا کھان تو بعد سیدہ دے قدماتے ہاتھ رکھیا امی جان میں ویکھدا وی رہا میں سندا وی رہا تساں مینوں آٹا گن کے قرآن پڑھ کے روٹی دیتی ہے امی جان حسین وعدہ کر دے جے کدے قرآن نو حسین دی لوڑ پہ گئی امی جان میں کربلا دے میدان تے اے جوان علی اکبر بھی دیاں گا علی اصغر بھی دیاں گا اون محمد بھی دیاں گا قاسم بھی دیاں گا عباس بھی دیاں گا امی جان انج گل نہ بنی حسین سجدہ زمین تے کرے گا قرآن نیدے دی نوک تے پڑے گا نانے دی شریعت بھی بچا جاواں گا ماں دی کیتی تربیت بھی کھا جا پھر وہ وقت آیا جدو میرے امام دین اسلام دی سر بلندی دی خاطر میرا امام کربلا دی سرزمین تے جے سردی ہے بیلیو تو تامی سانجی ہے تے جے گرمی ہے تے تامی سانجی نالے تو اڈے تو پائی جی جان ہوئی نا تو مولوی ہویا پلاسٹک دا اتھے کیڑی کو جان علی گل ہوندی ہے تسی ماشاءاللہ بچا کے رکھو تے میں تے ہر تقریر زندگی دی آخری سمجھ کے کرنا نہ جانے دوبارہ موقع ملے نہ ملے اے اکھاں مالکان دی محبت دے اتھروان نال تر جان اور اس زبان مالکان دے ذکر دے نال تر ٹور جایا آؤ ذرا سنیا جے میرے امام کربلا دی سرزمین تے کھڑے نے ایک سوار میرے امام دے کولا کے اتریا السلام علیکم فرمایا وعلیکم السلام اندر جے اجازت دیو تے آ جڑا فرات دا پانی ہے انہوں میں اشارہ کرا حضور جاواں گا بھی کدرے نہیں
ایتھے کھلو کے اشارہ کرانگا تے پانی آپ دے قدمہ چھا جائے گا. میرے امام مسکرا تو فرمان لگے تو ہے کون ہے؟ انہیں کہا جی میں صفے جنات چواں تے تواڈے نانا جی دا کلمہ پڑھے آئے. فرمایا بھائی بڑی گل ہے ایتھے کھلو کے دریائے فرات دا پانی منگا لینا. انہیں کہا جی منگا لینا. میرے امام نے مسکرا کے فرمایا ذرا اے تے دس اے طاقت کتھوں لئیا؟ بولے جی ذرا مہربانی فرمایا جی ذرا. اللہ تواڈے مسکران دے چہرے نو ہمیشہ مسکراندا رکھے دے. آپ نے فرمایا طاقت کتھوں لئیا؟ انہیں کیا حضور تواڈے نانے دا کلمہ پڑھ کے ان بھی تواڈی مرضی ہے. آپ نے مسکرا کے فرمایا چلیا تو میرے نانے دا کلمہ پڑھ کے اینی طاقت رکھنا ہے ایتھے کھلو کے فرات دا پانی منگوا لویں. فرمایا چلا ہو گیا ہے جے تو نانے دا کلمہ پڑھ کے ایڈی طاقت رکھنا ہے تو میں او دا دوترا ہو کے طاقت نہیں رکھنا. فرمایا چلیا اسی تیو دی رضا وچ راضی کھلوتے ہیں. جے تو پیاسا رکھ کے راضی ہے اسی پیاسے رہ کے راضی. تو انج راضی ہیں تے اسی بھی انجی راضیاں. ایک ایک کر کے سارے قربان ہوندے آئے. درود و سلام پڑھو ذرا بابا کے بلند الصلاۃ والسلام. بابا جی بلند پڑھنا ذرا. میرے امام کھڑے نے کربلا دی سرزمین تے. اچانک میرے امام دے قدماتے ہاتھ آئے. عثمان بھائی بیٹھے تھوڑی جی ریپیٹ کٹا والیوم نہ کٹایا تے مہربانی. بھائی دوستو میں شہادت پڑھن لگا تسی ٹیکاں چھڑ جی بڑی مہربانی. گوڈیاں تو ہاتھ لا اللہ جی بڑی مہربانی بڑی مہربانی. جیڑے انتظامیہ چنے وہ تے اپنے معاملات فرمان باقی تشریف رکھے. حضرات جناب میرے امام کھڑے نے. میرے امام دے قدماتے دو ننے ننے ہاتھ آئے. میرے امام نے دیکھیا بس بیٹے پانی پلا دیو تو پھر تسی بھی بہ جاؤ. میرے امام نے دیکھیا کون ہے؟ جناب ثانی زہرا پاک بی بی سیدہ زینب سلام اللہ علیہا. آپ دے شہزادے کھڑے نے. میرے امام نے فرمایا او کدھر آئے ہو؟ عرض کی تھی آقا حسین اسی جناب کربلا دی میدان دی اندر دین مصطفیٰ تو قربان ہون دی اجازت لین آئے آؤ. میرے امام نے کر منگ دیاں نے کار منگ دیاں نے ور منگ دیاں نے. آکھیا بھائی جان لا میں زر منگن آئیاں لا میں گھر منگن آئیاں. میرے امام نے فرمایا سیدہ پھر کدھر آئیاں؟ عرض کی تھی بھائی جان برکے وچوں شہزادیاں نو کڈیا اینا دی شہادت دی اجازت لین آئیاں. میرے امام نے سیدہ دے سر تے ہاتھ رکھیا فرمایا بہنا جاؤ اکے حسین امتحان دے اندر ہیں. ان حسین دا امتحان زیادہ بڑھانا جا خیمیاں میں ٹر جاؤ. میرے کریم آقا دے غلاموں آستانہ عالیہ گورسیہ حسینیہ وچون والے ہو ذرا غور دلال سننا. ان کر کے سیدہ زینب نے ہاتھ جوڑے آکیا بھائی جان میں سنیے کوئی سخیاں دے بوئے تے آ جائے سخی خالی لئی موڑ دے. آکیا ویرا تو آپ بھی سخی ہے تیری اماں بھی سخی ہے تیرا بابا بھی سخی ہے
تے ویرا اج سخیاں دے بوئے تے اے پردیسن آئیے انہوں خالی نہ موڑو میرے امام نے فرمایا پہنا اسرار نہ کر جا خیمیاں دے اندر سیدہ زینب نے اپنے برکے وچ میرے امام دے اگے ہاتھ جوڑے آگے پائی جان جے اجازت نہیں دیو گے تے زینب اپنی چادر لا کے اپنے ویر دے پیراں وچ رکھ دے گی میرے امام نے فرمایا لانا تو اسماں دیتی ہے وہ جدا اقوال مبارک چادر وچوں باہر آ جائے تے سورج حیات مارے نہیں نکلدا جا پہنا خیمیاں دے اندر چلی جا اپنے بچیاں نو تیار کر پاک بی بی بالا نو آندی ہے وے جلدی ٹرو یزیدی میرے ویر نو تانے پہ مار دینے پاک بی بی خیمیاں وچ پتراں نو لے گئیاں اپنے سے جناب اپنے چادر لے آئے چادر دے دو ٹکڑے کیتے نکیاں نکیاں پگاں بنائیاں پتراں دے سراں تے رکھ کے پاک بی بی فرما دیا نے وے پترو ہر ماں دی تمنائیں ہوندی ہے او دا پتر جوان ہوئے گا اونوں دنیا دا لاڑا بنائے گی میں تو انہوں دنیا دا لاڑا نہیں بنا سکی میں کربلا دے ویڑے دا لاڑا پئی بنانی آؤ اکھاں وچ سرما پایا ہاتھ وچ سوٹیاں پکڑائیاں تے بچے کہن لگے امی جان او تلواراں لے کے آئے نے برچے لے کے آئے نے تسی سوٹیاں دے کے پئیاں ٹور دیاں فرمایا شہزادیاں اسی مارن نہیں آئے اسی لانے دے دل تے مرن آئے ہوں اسی لڑن لئی آئے بیٹا اسی لانے دے دل تے مرن آئے ہوں شہزادیاں دی تیاری ہو گئی پاک بی بی نے دعا بچیاں نو سامنے بٹھا لیا دو میں ہاتھ بن کے بہ گئے تے پاک بی بی دا جملہ سنو نہ پتھر دل نو سنا رہا نہ پتھر دی آنکھ والے نو سنا رہا مبارک ہوئے او جنو غمی حسین دا اتھرو نصیب ہو گیا سیدہ زینب نے فرمایا پترو سن لو جدوں کربلا دے میدان وچ جاؤ تو انہوں کوئی پوچھے کونو تسی اے نہ آکھیا جے اسی زینب دے پتراں امی جی کی آکھنے فرمایا کہ آج اسی حسین دے ڈوکر فرمایا بیٹا بھائی علی کا کر بھی کیا کر گئے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے فرمایا بیٹا اگر کوئی بے ایمان پوچھے تسی کون ہو اے نیا کیا جے زینب دے پترا آکیا جے حسین دے نوکرا شہزادیاں نے خیمے دا پردہ اٹھایا باہر جان لگے پاک بی بی نے مغروں آواز مار لئی فرمایا پترو جی امی جان فرمایا کی امی جان کی گل ٹورن تے دل نہیں جے کر داؤ فرمایا لالا بچیو میں علی دی تیاں حوصلہ بھی رکھنیاں
صبر بھی رکھنیا پر کی کرا میں ماویاں وے پترو ٹر چلیو میری تمنا ایک بار آخری بار امی کہہ کے بلا لو میں تانوں پتر کہہ کے بلا لواں انہیں تواڈے لاشے آ جانے نے زینب پتر کسے نو نہیں آکھ سکے گی منو ماں کوئی نہیں آکھے گا پاک بی بی نے انج کر کے باواں کھولیاں اپنے شہزادیاں نو نال لایا شہزادے ماں کو اجازت لے کے میرے امام دی بارگاہ وچ گئے میرے امام دے قدماں نو چومیاں یارو کیڑیاں جنگاں لڑنیاں نے چھوٹیاں چھوٹیاں عمراں نے ہاتھ وچ سوٹی ہے آندے نہیں آؤ او بھئی مانو میں ساڈے آقا دی شریعت دی آیتاں توڑن والے ہو اسی حسین دے نوکر آ گیا ایک بے ایمان نے جناب انج کر کے تلوار ماری شہزادے دی گردن تن نالو جدا ہوئی پاک بی بی خیمے وچوں پردے دی اوٹ وچوں ویندی ہے پئی جدو پتر دی گردن اتری بی بی آندیاں نے یا اللہ تیرا شکر ہے میرا بچہ قبول فرما لے حضرات ذرا غور فرمانا جڑ ویلے ظالم نے دوسرے شہزادے نو ان کر کے پرچھا ماریا پرچھے دی انی تے چک لیا شہزادہ خیمیاں والمو کر کے آندہ امی جان ذرا خیمیاں تو پار آ کے ویکھو میں تو آڈے تربیت دی لج رکھ چلے امی جان میں آقا دے دین تو قربان ہو چلیا ظالم نے اٹھا کے زمین تے ماریا شہزادے دی روح پرواز کر گئی میرے امام نے اٹھایا اٹھا کے خیمیاں وال ترے سیخاں اتے سیخاں اتے اے مکھن پکونا تے ڈاڈا اوکھا کمیں بچڑے دے کے تسی بھی اولاد والے ہو ساڑے بچے نو زخم آ جائے وہ پیوں نو جتی پانی یاد نہیں رہی دی ڈاکٹر دے پیرا میں جا کے پگڑی رکھ دیں دے آندہ ڈاکٹر صاحب میری دولت لے لو پر میری اولاد بچا لو بچڑے دیکھیں اوے تین بچونا اے سخی حسین دا کم میں حضرات میرے امام نے دعا پانجیاں دیاں لاشاں پاک بی بی دے خیمے دے بار جا کے رکھ کے عرب فرمان لگے پہنا بار میں تیری کل کمائی رکھ کے جا رہا پاک بی بی پردے وچ بار آئی پترہ دیا لاشاں پیانے لاشاں میں کیا ہو بقا نہیں کی تھی سر تو دوپٹہ نہیں اتریا اچھی آواز نہیں آئی سر سجدے وچ رکھ کے آکھیا مولا جے تو اولاداں لے کے راضی ہے اسی تیری بارگاہ وچ دیکھ کے راضیاں حضرات کربلا دی سرزمین تے میرے امام نے سجدہ بچا لیا اور خیمیاں وچ زہرا دی دھی نے پردہ بچا لیا
سجدے تو اوروں نے بھی کیے پر تیرا نیا انداز ہے آقا حسین آپ نے وہ سجدہ کیا جس پہ خدا کو ناز ہے وما علیہ سما اشک باری کا چھایا ہوا ہے مجھے کربلا یاد آیا ہوا ہے اذان ہوگی نماز ظہر ادا کرتے ہیں اس کے بعد بین الاقوامی شہرت یافتہ خطیب ملت اسلامیہ محترم المقام حضرت علامہ مولانا محمد عمر صاحب کسی تعارف کے محتاج نہیں